حضور جدو معراج تو واپس آئے تے فرمایا صحابہ میں جنت چ زیادہ غریب ویکھے تے دوزخ چ زیادہ عورتاں ویکھ کے آیا. عرض کی یا رسول اللہ عورتاں کس گناہ دی وجہ تو دوزخ چ گئیاں؟ فرمایا صرف اپنے شوہر دی ناشکری دی وجہ تو. پتہ چلیا کہ عورت اپنے شوہر دی ناشکری ہو جائے تے او جنت چ نہیں جا سکتی، شکر گزار ہوئے تے جنت چ جا سکتی ہے. پتہ لگیا اولاد دی جنت ماں کو لے، ماں دی جنت باپ کو لے. بولو سبحان اللہ. میں تو انہوں رسول عربی دے فرمان دا مفہوم سنا رہا ہوں. ماں دی بڑی شان ہے، پر جدو بابے دی باری آئی نا، امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد دے اندر جڑی احادیث عظمت والدین دے حوالے نہ لکھیاں، میں انہوں دا مفہوم عرض کر رہا ہوں. نبی کریم علیہ السلام نے فرمایا جڑا غلام جڑا نوجوان صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھے تے حضور نے فرمایا وہ اپنے ابو ول ویکھ کے مسکرا دے وے. یہ نہیں فرمایا ابو جی نو سلام کرے، ابو جی دا حال پوچھے، ابو جی دے قدم دباوے، ابو دی جیب وچ سارے دن دا خرچہ ڈالے. نہیں، اجے یہ بات نہیں کی تھی. بس فرمایا جڑا صبح اٹھے تے باپ دا چہرہ ویکھے تے ابو نو ویکھ کے متھے ٹیوڑی تے وٹ نہ پاوے، مسکرا دے وے. اس نوجوان دی گل بھی نہیں جڑا چوک وچ ساری رات نوجواناں تے یاراں نال ہسدا کھیڈدا، تکے کباب کھاندا، ہوٹلنگ کردا، ادھی رات ویلے گھر آوے تے ابو پوچھے کتھوں آیا تے انج گھوری پا کے باپ ول ویکھے کہ باپ بیچارہ اگلی رات پوچھے ہی نہ کتھوں آیا. اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے. ماما روندیاں تے اج باپ کو لاؤندے. تہاڈی گل نہیں کردا، انہاں دی کر رہے جنہاں دے ماپے روندے میرے کول آندے نے تے آ کے کہندے نے حضرت صاحب، پیر صاحب، آسی صاحب، مولوی صاحب، قاری صاحب کو تعویذ لکھ دیو، میرا پتر مینوں بلاوندا نہیں. میں انہاں دی گل کر رہا ہوں. میری ملت دے نوجوانوں، سید عالم نے فرمایا جڑا نوجوان صبح اٹھے تے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے وے. میرے کریم آقا علیہ السلام نے فرمایا اللہ دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیندا ہے. تساں اجے بھی سبحان اللہ نہیں آکھی؟ اے حج دیاں درخواستاں منظور ہو رہی ہیں، اللہ سارے دے نصیب اچ کرے. حج تو بعد لاہور، سیالکوٹ، اسلام آباد ایئرپورٹ تے کھلو جائیو. جڑے حاجی صاحب آون انہوں نے پوچھو حاجی صاحب تسی بڑی گرمی وچ لکھاں روپیہ لگا کے بڑا مشکل حج کر کے آئے ہو. میں پچھلے سال الحمدللہ حج تے گیا تو میں دیکھیا کہ اتھے اس طرح حاجیاں دی لاشاں سڑکاں تے بکھریاں سن. پیاس تے گرمی نہ حاجی فوت ہو گئی. اتنا مشکل حج، اتنے لکھاں روپے لگا کے حجاج گئے. حاجی صاحب آموں تے پوچھو او سرٹیفکیٹ، کوئی سند، کوئی گارنٹی کارڈ سعودی عرب والے دیتا ہوئے کہ حاجی صاحب لکھاں روپے لگائے، گرمی چاہے ہو، بڑی مشکل حج کیتا ہے، سرٹیفکیٹ ہے، جاؤ تہاڈا حج قبول ہے. کوئی ہے؟ نہیں نا، گارنٹی کوئی نہیں. اے رب نو پتہ قبول ہے کہ نہیں. معلوم گیا ہو گیا کہ کعبے حج کر کے آویں تیرے کل گارنٹی نہیں. پر مدینہ دے والی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے. کعبے گیا ہو رہے حج نہ قبول ہوئے، پر سویرے اٹھ کے ابو نو ویکھ کے مسکرا قبول حج دا ثواب ہوئے گا. ادھر آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے، میرے آقا فرما 2 حجاں دا ثواب. ادھر آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے، میرے آقا نے فرما 3 حجاں دا ثواب. باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے. سید عالم نے اشارہ کر کے فرما کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو؟ فرمایا میرے رب دے گھر کو گھاٹا ہے. فرمایا تو روز ابو نو 100 واری ویکھیا کر، رب 100 حج دے ثواب عطا کرے گا. تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے دے اندر، پر کو کرن والا تے ہوئے کہ باپ دی قدر تے ماں دی قدر وکھنی ہوئے. تے رمضان شریف دا مہینہ آگے، رمضان شریف دے بعد جدو عید دا دن آوے گا نا تے اپنے کوبے چک دے قبرستان چ عید والے دن صبح عید دی نماز تو بعد جاویں تے بیکھی سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں مناندا ہوئے گا. تے جنہاں دے ماں پہ ٹر گئے نا وہ قبرستان جا کے عید والے دن کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندا ہوئے گا تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا ہوئے گا. سارے جگ نے عید منانی تو انہاں ماں پہ دیاں قبراں تے بیٹھ کے روندے ہونا. انہاں نو عیداں بھی عیداں نہیں لگنی ہیں جدو ماں پہ ٹر جاون. انہاں نو پوچھو ماں دی شان کی ہے، جا کسی یتیم نو پوچھو باپ کی ہو گئے. میرے کی یار دا باپ فوت ہویا، میں فاتحہ پڑھن گیا،
میرے گلے لگے سے درد نہ رویا تو میں نے کہنے لگا آسی صاحب رب کعبہ دی قسم ہے اج میں نے یہ لگ دے جی میں آسمان تو علاوہ میرے سر تے سایہ کوئی نہیں رہا صرف آسمان دا سایہ رہ گیا عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماں مرتے ماں پہ مقدے پیر مرنے بیڑا بیلا اے پاؤں مرے تے محمد بساؤ مک جاندہ جے میں لاؤ بھائی پاؤں تمہارے اے محمد بساؤ اے مک جاندہ جے میں لاؤ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جز پڑھیا رب تعالیٰ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ فرمایا میں توہاڈا پالن ہار میں توہاڈا رب حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کرے جو میری ہی کرے آجے اور میری عبادت بعد جڑا سارے تو اہم کم کرنا ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو قرآن مجید اللہ کریم بار بار فرما رہے اپنی ماں تے باپ تے احسان کرو وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اولاد اپنے ماں باپ تے کس طرح احسان کر سکتی ہے آج محمد سجاد صاحب نے اپنے بزرگاں دے ختم شریف واسطے اس محفل دا انعقاد کیتا تو کیا سجاد صاحب نے اپنے بزرگاں تے کوئی احسان کیتا ہے بیٹا اپنی ماں دا علاج کرا کے کہے گا کہ امی جی آج جڑا میں توہاڈے تے اخراجات کیتے میں توہاڈے تے احسان کر رہا ہوں ہرگز ایسا نہیں ہوتا پھر رب قرآن چ کیوں فرماندا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو کیڑا احسان ہے جڑا اولاد اپنے ماں باپ تے کر سکتی ہے اور کیا اولاد دا کوئی احسان اپنے ماں باپ تے ہوندا ہے قرآن مجید جو اللہ نے ارشاد فرمایا حل جزاء الاحسان الا الاحسان فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے اور عربی دا قاعدہ ہے کہ الانسان عبد الاحسان انسان احسان دا غلام ہوندہ ہے اللہ دے رسول تو بعد انسان دے سب تو زیادہ احسان یا او دی ماں دے یا او دے باپ دے ہوندے گرامی قدر حضرات ایک جڑا احسان ہے جڑا رب ساڑے کلو تقاضا کر رہے کہ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا ایک نوجوان اپنے کندھیاں تے ایک مائی وڈیری بٹھا کے کعبے دا طواف پیا کرے تو انہوں کسے دسیا کہ آج جڑے بابا جی تینا طواف کعبہ کر رہے یہ بابا جی نبی کریم علیہ السلام دے صحابی نے حضور دے چاچا حضرت عباس دے بیٹے حضرت عبداللہ بن عباس حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم جنہ دے بارے مولا علی المرتضیٰ فرماندنے کہ جدو قرآن دی تفسیر کر دے تھی انج لگ دے جی میں باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ ویکھ دے جنہ کو حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ بھی مسئلہ پوچھن اس نوجوان کو خیال آیا کہ صحابی رسول نے بڑے فقیہ صحابی نے مسئلہ نہ پوچھ لوا انہیں عرض کی تھی حضور اجڑی کمیاں تے مائی بیٹھی میری ماں ہے میرا گھر مکے تو 6 میل دور ہے آج میں گھر گیا تو میری اماں نے فرمایا بیٹا میرا دل کرنا میں کعبے دا طواف کر کے آواں تو میں اپنی ضعیف ماں نو اپنے کندھیاں تے اٹھایا تے عرب دی انہاں گرم پتھراں تے پیدل چل کے آیا جنہ گرم پتھراں تے ایک گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے وہ بھی کباب بن جائے پاؤں چ چھالے پہ گئے تے ماں نو 6 میل کندھیاں تے اٹھا کے طواف کعبہ کروا رہا ہے تو میں یہ پوچھنا چاہنا کہ آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما نے فرمایا بیٹا کیا تو ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں انہیں عرض کی تھی جی حضور میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں فرمایا سن پھر میرا فتویٰ فرمایا تینوں جنم دیون لگے جی تکلیف دے چھٹکے تیری ماں نو لگے سننا انہاں جو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا
فرمایا تیرے بچپن چ جڑا تیری ماں نے تینوں دودھ پلایا اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا تو ماں دے حق کون ادا کرے باپ دے حق کون ادا کرے تینا تے احسان کس طرح کرے تو گرامی قدر حضرات در اثر رب فرمانا چاہ رہا ہے کہ او جڑے تیرے ماں تے باپ نے احسان تیری بچپن تو جوانی تے تیرے تے کیتے نے نا ان احسانات دے بدلے چ ہن تو بھی احسان کریا کر تے احسان کر کے کدھر چتلاویں نا تیرا کوئی احسان تیرے ماں باپ تے نہیں کیونکہ اج تو اپنے ماں باپ کے احسانات دے بدلے پہ ادا کرنا ہے آج ختم شریف دا اہتمام بیٹے نے اپنے باپ لے تے بزرگاں لے کیتا ہے یہ احسان کرن واسطے نہیں احسان اتارن واسطے کیتا ہے کہ او جڑے باپ نے احسان کیتے میں ان احسانات دے بدلے چ کچھ پیش کر سکاں مگر احسان نہیں ہے اولاد دا اپنے ماں باپ تے کوئی احسان نہیں ہوندا اللہ فرماتا وبالوالدین احسانا آئیے قرآن مجید دا ذرا نظارہ کریے کہ قرآن مجید چلا ماں باپ دا کیویں کتھے کتھے دا ذکر فرما رہے میں قرآن پڑھن جو تسی سارے سبحان اللہ فرماؤ بھائی میں کوبے چک پہلی بار نہیں آیا تسی پہلی بار نہیں سن رہے یہ سارے موتاں والے بیلی بیٹھے ہو تے چودھری سجاد صاحب کوئی بابا تساں نہ پنڈ چ ڈاڈا جا بندہ رکھیا ہے شاید ہی کوئی سفارش ہوئے جڑی مینوں پورے سیالکوٹ چ نہیں آئی فیضی صاحب تو لے کے جننے توڑے ایم این اے ایم پی اے تے جتنے توڑے سرکردہ لوگن سیالکوٹ دے سب دے فون آگے منو کہ جی تو سجاد صاحب دے گھر ضرور جانا ہے تو میں مصروفیت بے پناہ دے باوجود بھی حاضر ہو گیا تو میں بس زیادہ دے توڑی سمخ راشی نہیں کرنی دو چار میں احادیث مٹھیاں جے سنانیاں نے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات اللہ کرے کہ کسی دے دل میں تو کوئی ایک بات ہی لگ جائے ماں باپ دا فرما بردار ہو جائے ہم تھوڑا جو اچھا جو سبحان اللہ فرما میں قرآن پڑھا بھائی جے تو سائنجلی سبحان اللہ کہنی ہے تو میں نے لیکچر دینا بھی آؤں میں اردو چا لیکچر دے کے چلا جانا سوکھا جا کام نہ ہنگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا جب واقعی تقریر سننی ہے پھر اچھا بولو سبحان اللہ ایک باری سبحان اللہ کہیے تو جنت ایک درخت لگ دے انہی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں تو جنت چا اپنا باغ لگا کے آیا اللہ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ میں قرآن مجید دے 4 مختلف مقامات تو مختلف آیات پڑھیاں ان چاروں آیات اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو اور چوتھی آیت اللہ فرمایا انشکر لی میرا بھی شکر ادا کر والدیک تے اپنے ماں پیوں دا بھی شکر ادا کر بھئی تیرا تے ربا کریے کہ تو خالق ہے مالک ہے رازق ہے تے ماں پیوں دا کیوں کریے اللہ فرما خالق تے میں ہی ہوں میں تینوں چاہتا تے آدم مانگو بغیر ماں باپ دے پیدا کر لیں میں چاہتا تے تینوں ہوا مانگو انسان دی پسلی چو پیدا کر لما میں چاہتا تے تینوں بغیر باپ دے عیسیٰ مانگو ماں دے شکم چو پیدا کر لما پر ویخ میں خالق ہو کہ تینوں ماں پہ دے وسیلے نال پیدا کرنا جب میں چاہتا تے میں منو سلوہ بھی اتار سکنا پر نہیں میں تینوں رزق انج نہیں دے رہا بچپن چ ماں دے سینے وچ تینوں رزق دے رہا جبانی چ تینوں باپ دی کمائی کھلا کے رزق دے رہا فرمایا خالق میں ہاں وسیلے ماپیاں نال پیدا کرنا رازق میں ہاں رزق ماپیاں دے وسیلے نہ دینا تے جتھے میرا شکر ادا کرنا جنہاں دے وسیلے نہ دینا انہاں دا بھی کریا ماں تے باپ دا بھی شکریہ ادا کر گرامی قدر حضرات الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے دیکھو
اللہ نے قرآن مجید وچ ماں دی عظمت باپ دے نال بالوالدین کہہ کے بھی بیان کی تھی تے ماں دی انفرادی ادا شان بھی قرآن چ بیان کی تھی. پر قرآن پورا پڑھ کے ویکھو پورے قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں اٹھائی. پر جدو آئی نا بابے دی واری ہن بتھیرے سبحان اللہ نہیں کہنی کیونکہ گل ابا جی دی آ گئی ہے کیونکہ تو ساتھ گڈی تے لکھانا ہوتا یہ سب میری ماں کی دعا ہے. ابا جی نے تو دعا کیتی نہیں سی نا دعا تے صرف امی نے کیتی سی کہ میرے پتر نو گڈی دے تے کوٹھی دے. ابا جی کو بد دعا تے نہیں نہ کر دے رہے. ہن ابو دی واری آئی ہے ابو واری بھی بولو سبحان اللہ. ماں دی شانہ بڑیاں بیان کیتیاں پر قسم نہیں اٹھائی. پر جدو بابے دی واری آئی نا بڑا قرآن تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے اچھا بولو سبحان اللہ. اللہ نے رضا فرمایا اللہ اقسم بہا بلد وانت حل بهذا البلد ووالد وما ولد. اللہ نے فرمایا والد کہہ کے فرما منو باپ دی قسم ہے عرض کی دیالت تیری شانہ نے لم یلد ولم یولد تیرا تے باپ ہی کوئی نہیں کدے باپ دیا قسمہ پہ جگلائے. اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں نہ تیرے باپ دی قسم چکے دسنا جانا سارا جگ رب دیا قسمہ چکدائے رب سبابے دیا قسمہ چکدائے. اللہ فرماتا تینوں دسنا جانا اس بابے دا حیا کری دا رب بھی حیا کردہ. اللہ چاہتا تو اپنے باپ دا حیا کرے دا رب بھی حیا کر دے. میری ملت دے نوجوانوں ماں دی بڑی شان ہے ماں دی بڑی شان ہے. الجنت تحت اقدام الامہات جنت ماما دے سارے بولو جنت ماما دے قدمہ تھلے بات پکی ہے. اے سیالکوٹ ہاؤسنگ سوسائٹی یا ہاؤسنگ سٹی دے اندر کسے دا 10 مرلے دا پلاٹ ہوئے نا لاہور بیریا ٹاؤن ہے جدے کو 10-20 مرلے دا پلاٹ ہوئے تے پینڈ دے لوگ کہندے نے یار بندہ بڑا امیر ہے کروڑا پتی ہے دے کول بیریا ٹاؤن یا ڈی ایچ وچ 10 مرلے دا پلاٹ ہے. او یار جدے کول 10 مرلے دا پلاٹ ہوئے کو 2-4 مربع زمین ہوئے او بندہ بڑا امیر ہوندا ہے. او مائی کنی کو امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے بڑی امیر ہے ماں جدے قدمہ تھلے ساری جنت ہے. پر کدے غور کیتا جے 2-4 مربعاں دا مالک نہیں مانتے جنت قدمہ تھلے ہوئے تے کپڑے بابے دے تو ہوئے روٹیاں ساڑھے ابو دیاں پکاوے کپڑے ساڑھے ابو دے پریس کرے جتی ابو دی پالش کر کے تے مان ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہاں. میں نو سچی دسی جدے قدمہ تھلے جنت ہے جدیاں او خدمتہ کر دیو بابے دی کنی کشان ہوئے گی. وہ جدیاں ماں میں نوکریاں کرے اس باپ دی کنی کشان ہے جدیاں ماں بھی نوکریاں کرے تے ناد کرے اولاد دی جنت ہے ماں دے قدمہ تھلے دے پر ماں دی جنت ابو کو لے. باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میلا. ایک دن ابو جال میرے نبی نو پتھر ماریا پتھر میرے نبی دی پیشانی تے لگا تے خون دا فوارہ نکلے. نبی پاک روندے کعبے چاہ گئے تے کعبے بلوے کے سرکار نالے روندے نہ تے فرماندے نے انما اشکو بسی و حزنی اللہ. رو کہندے نے کنوں دکھڑے سناواں تینوں سنانا. شام دا ویلا تے چچا امیر حمزہ شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ دی. امیر حمزہ فرماتے رونی کیوں ہے نوکرانی کہہ لگی ہے جب کعبے کو گزری ساتھ محمد کلیاں بے کے پیار ہوتا سی. چاچا جی نے پوچھا کیوں رون دے تے نوکرانی رو کے کہہ لگی سونے ابو جال نے مارے تے نالے ٹر پئی تے نالے ٹر دی کہندی کدے او یتیم نہ ہوندا تے میں ویکھ دی لوگ نو کینج مار دے. چاچے دا خون کھولیا جا کے ابو جال دے سر چ کمان ماری تے کعبے جا کے کملی والے نے پھڑ کے سینے لا لیا تے رو کے کہہ لگے سونیا چپ کر جا میں تیرا بدلہ لے آیا. ربی لکھ دا میرے نبی چاچے دے بازو چھوڑا کے فرما چھڑ دے میرا کوئی چاچا نہیں میرا جو کوئی بابا نہیں. کہتے میرا باپ زندہ ہوندہ نا تو لوگ میں نوئی جو یتیم سمجھ کے نہ مار دے. آج کہتے ماں زندہ ہوندی تے جو نکران چکلیاں بہ کے نہ روندہ پر آج سویر دا پہ رونا میں نے چپ قرار بھی کوئی نہیں آیا.
میری ملت دے نوجوانوں باپ مرے تے محمد بخشا مک جاندا جے میلا او ویڑے دیاں رونقاں ٹر جاندیاں آ جڑا تیرے ویڑے دا باغ ہے نا جڑا تیری ماں نے لگایا ہے اس باغ دا مالی تیرا باپ ہے تے مالی ٹر جاون نا تے باغ اجڑ جاندے نے باغ جنت دے مالی ٹر جانا عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں باغاں دے وچ ہریل توتا پھر دا ڈالی ڈالی مر جان مالی پھر رب دا والی اے جنہ بغاواں دے جنہ بغاواں دے مر جان مالی پھر رب دا والی سنو نبی کریم علیہ السلام دی دوسری حدیث پاک دا مفہوم اتنے پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ بزرگ تشریف فرماؤ کیا تو ہڈ چکے سے ایک بندے دی جیب وچ بھی کو گارنٹی کارڈ یا سند ہے کہ میرا رب میرے تے راضی ہے کیونکہ پیمانہ نہیں اسی کس پیمانے نہ چیک کر گئے پر میرے نبی نے ایک پیمانہ عطا فرمایا رسول عربی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا رضا الرب فی رضا الوالد حضور نے فرمایا جے تیرا دل کرے میں ویکھا رب راضی ہے کہ ناراض ہے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے تو سمجھی خدا راضی ہے جے باپ ناراض ہے تو سمجھ تیرا خدا ناراض ہے باپ دی رضا وچ میرے رب نے اپنی رضا رکھ دیتی فرمایا ابو راضی تو سمجھ خدا راضی ہے اور تیسری حدیث پاک کا مفہوم عرض کرا میرے کریم آقا علیہ السلام نے فرمایا کہ کائنات اندر 3 لوگ ایسے نے کہ جنہ دی بد دعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں فرمایا پہلا مظلوم انسان جدے تو ظلم ہوتا ہوئے نبی کریم علیہ السلام نے فرمایا مظلوم دی بد دعا تو بچو کہ دی بد دعا تے خدا دے درمیان کوئی پردہ نہیں دوسرا رسول کریم علیہ السلام نے فرمایا مسافر دی بد دعا تو بچو مسافر دی بد دعا تے خدا دے درمیان کوئی پردہ نہیں تیسرا فرمایا تیرا باپ فرمایا باپ دی بد دعا تے خدا دے درمیان کوئی پردہ نہیں یاد رکھیو مڑ یاد رکھیو ماں دی دعا نہیں ٹل دی تے باپ دی بد دعا نہیں ٹل دی تے آج جڑے باپ نا انہاں دے سامنے بھی میں ہاتھ جوڑ کے عرض کراں گا اپنی اولاد نو کدے غصے چ بد دعا نہ دیا جے کیونکہ نبی کریم نے فرمایا ہے اس نبی دے فرمان دا مفہوم سنا رہا جس نبی دی زبان چ رب بول دے نبی کریم نے فرمایا کہ باپ دی بد دعا ٹل دی نہیں ماں دی دعا نہیں ٹل دی تے باپ دی بد دعا نہیں ٹل دی لہذا مہربانی فرماؤ تے اولاد نو بد دعا نہ دیا جائے تے اولاد نو بھی کہاں گا کہ اپنے ماں باپ دی بد دعا تو بچو آج بابا جی حضرت جی نوجوان جڑے فیضی صاحب کالجز اور یونیورسٹی دے پڑھن والے نا سانو سوال کر دینے کہ خطیب صاحب مولوی صاحب تو اسی ممبران تے بے کہ ماں باپ دے بڑے حقوق بیان کر دیو تے میرے واسطے کی حکم ہے کہ میرے ابو جی میرے کالج تے میری یونیورسٹی دے کلاس فیلو دے سامنے میں نو ڈانٹ دین دینے ابو جی بڑے سخت مزاج نے امی بڑے سخت مزاج نے تو میرے واسطے کی حکم ہے شریعت کی کہن دی تو آؤ 100 ہاتھ رسا تے گنڈ سیرے تے 100 گلن دی ایک کوئی کر جاواں جدو ماں باپ سختی کرن تے غصے چو ہومن اس ویلے سر سٹ کے ہس کے ماں پہن دی سختی برداشت کر جانا انو وبالوالدین احسانا کہہ دینے آئی وبالوالدین احسانا اپنے ماں باپ دی سختی نو برداشت کرنا تے مسکرا کے برداشت کرنا ہس کے برداشت کرنا
آوے بالوالدین احسانا. تے جے باپ نے سختی دا جملہ بولیا تو تساں بھی باپ نو جھڑک مار دیتی تے ادب کیڑے ویلے کیتا. آئی تے ادب دا ویلا سی. جدو امی یا ابو سختی کرن سختی دا ویلا ہوگی اس ویلے اپنی ماں تے باپ دے نال ادب دے لہجے نال گفتگو کرنا. گرامی قدر حضرات آئیے میں آخری حدیث پاک دا مفہوم عرض کرا. نبی کریم علیہ السلام دی محفل مبارکہ سجی تے ایک نوجوان کھڑا ہو گیا. انہیں عرض کی تھی یا رسول اللہ میں تہاڈی عدالت وچ ایک مقدمہ لے کے آیا مینوں فیصلہ دیو ایک شکایت کرن آیا. ان اللہ یأمر بالعدل والاحسان. عدل تے احسان دا حکم دے ون والے رسول نے فرمایا بیٹا مقدمہ پیش کرو کی شکایت ہے. انہیں عرض کی تھی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا. نبی کریم نے نگاہ اٹھا کے دیکھا کہ میری بارگاہ چ ابو دی شکایت. پھر بھی حضور نے فرمایا بیٹا بیان کرو. اس نوجوان نے عرض کی تھی یا رسول اللہ میں بیوی بچے والا جوان ہو گیا میرے گھر دے اخراجات بڑے نے مگر میں جدو اپنا کچھ کمائی کر کے لے آواں تے میرے ابو میرے کو پیسے رکھ لیندے نے. میرا اپنا گزارا بڑا مشکل ہوتا ہے میں ماپیا نو کیویں پالا. میرے ابو نو بلاؤ تو میرے باپ نو سمجھاؤ کہ میرے کو پیسے نہ مانگیا کرے. نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ اس نوجوان دے باپ نو کون جاندا ہے؟ ایک صحابی نے عرض کی تھی یا رسول اللہ انہاں دے ابو نو میں جاننا او مدینے تو دور ایک گاؤں وچ رہندے نے. حضور نے فرمایا بابا جی نو بلا کے لے آؤ. صحابی رسول گئے جا کے دروازہ کھڑکایا تے ایک بابا وڈیرا باہر آیا کمر جھکی ہوئی لاٹھی پہ ٹیکے پسینہ پہ وگ دے. پوچھا کون آئے؟ آکھیا بابا جی تو انہوں مدینے نبی پاک پہ بلان دے. بابا ٹوریا ٹوریا روندہ مدینے پہنچے تے آ کے مسجد نبی دی چوکھڑ پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ. نبی کریم نے بابے نو قریب بلایا. بابے نے عرض کی تھی یا رسول اللہ میں نو اتنی عجلت جلدی کیوں بلائے؟ حضور نے فرمایا بابا جی اے نوجوان والے اشارہ کر کے فرمایا اے تو ہڈا کی لگ دے. ہن کو بے چک والے ذرا توجہ نہ میری گفتگو سنے جے اس بابے نے جدو پتر دا چہرہ ویکھیا نا تے بابے دے چہرے تے عجیب خوشی آ گئی تے کہنے لگا کملی والیا اے تے میری جان ہے. اے میری جان ہے. میرے سرکار نے فرمایا پھر آ جڑی تیری جان ہے نا انہیں آج تیری شکایت محمد دی بارگاہ چ لگائی. بابا رون لگ پیا. اجے نبی کریم تے بابے دے درمیان مکالمہ ہو رہا تے اچانک جبریل امین علیہ السلام آ گئے. عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماندا بابے دا مقدمہ سنیا بھی بعد وچ تے بیان بھی بعد وچ کریا جی. اللہ فرما رہا کہ جدو تہاڈا پیغام بابے دے گھر پہنچیا اے بابا مدینے ول ٹریا رستے چ نے اپنے پتر دے غم وچ کو عربی دے شعر پڑھے نے. اے بابے نو کہو شعر سنا. نبی کریم نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے دکھڑے کو غم وچ شعر پڑھے نے. او شعر تے سنا. بابا کہنے لگا سونے تو واقعی سچا نبی نے. فرمایا کیوں؟ کہنے لگا سونے اس شعر تے اجے میرے کنہ نے بھی نہیں سنے. وہ تے دکھڑے میں دل چی رکھے نے. پانو دی بھی خبر ہوگی. میرے کریم آقا علیہ السلام نے فرمایا بابا اس شعر سنا. اور نوجوانوں اس بابے نے کملی والے نو عربی دے شعر سنائے تو دکھڑے سنائے. دکھی ہے دی گل دکھی ہے جانے سکھی انوکھی خبراں. بابا رو کے کہنے لگا کملی والے جدو میں جوان ہویا شادی ہوئی اللہ دی بارگاہ چردہ کرتا رہا ربا میں نو پتر دے دے. کعبے جا کے پردے پڑ کے عرضہ کرتا رہا یا اللہ میں نو میرے بڑے پیدا ایک سہارا دے دے پتر دے دے. اس ایک پتران دی ڈاٹی ہوں دی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگے آؤں کر کر عذر بہانے
کملی والے ادھی رات لٹ کے دعاواں کردا رہیا اللہ نے مینوں اے پتر عطا کیتا سونے جدوں پہلی بار میں تے چہرہ ویکھا اے پتر میری جان بن گیا کملی والے ساری ساری رات دے سرانے بیٹھ کے گزاردا رہیا کملی والے اے روندا سی میں روندا سا اے ہسدا سی میں ہسدا سا انہیں کدے بیمار ہو جانا اے دے مرن دے خوف نال میں جوندا ہی مر جاندا رہیا کملی والے اپنے لباں چ لکمے نکال کے دے لباں چ ڈالدا رہیا سونیا عرب دیاں پہاڑیاں گواہ نے سارا سارا دن نو کندیاں تے جو کے سیراں کراندا رہیا کملی والے جدوں اے جوان ہوندا گیا تیریاں صدراں جوان ہوندیاں گئیاں اج جو ویلا آ گیا ایدی کمر سیدھی ہو گئی میری کمر جھک گئی ایدے بال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے ایدے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی اج جو ویلا آ گیا میریاں کمائیاں کھا کے پلن والا میریاں شکایتاں میرے نبی نو کردا ہے عرض کیتی کملی والے پتر نے کی شکایت کیتی ہے میرے آقا نے فرمایا بابا تیرا پتر کہندا میرا باپ میری کمائی جو حصہ رکھ لیندا ہے بابا چیخ مار کے رو پیا کہنے لگا کملی والی آئے میری کمائیاں کھا کے پلے آؤ آج یہ دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نہیں سنیا میں دیاں کمائیاں کی کرنیاں نے نہ سنیا مدینے والے نبی نے فرمایا ہے جدوں بیٹیاں تے بہناں بوے آ جان خالی نہ بھیجے آجے سنیا میریاں بیٹیاں ملنے ہوندیاں نے میریاں بہنیں دیاں پھپھیاں ملنے ہوندیاں نے کملی والے آ انہاں نوں خالی کیویں بھیجاں سنیا کمان جوگا نہیں رہیا ہاتھ کبدے نے سونیا دے کولوں پیسے لے کے ایدیاں بہناں نوں اپنیاں بیٹیاں نوں دے دینا ایدیاں پھپھیاں اپنیاں بہناں نوں دے دینا کملی والے آج تسی کہندے ہو اج تو بعد میں دے کولوں کچھ نہیں لواں گا نبی کریم بابے دی داستان سن کے روئی جا رہے صحابہ تھاڑا مار کے روئی جا رہے نبی کریم اٹھ کے اس نوجوان دے قریب گئے پتھر مارن والے دعاواں دین والے نبی نے اس نوجوان دے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا باپ دیاں شکایتاں محمد نو کرن والے آؤ سن محمد دی عدالت دا فیصلہ آؤ فرمایا انت و مالک ابی کا فرمایا محمد دا فیصلہ اے وے کہ میں تو اپنے باپ دے تیری کمائی بھی باپ دی آئی میرا فیصلہ انت و مالک ابی کا فرمایا جی میں تو بابے دا نا تیری دولت بھی بابے دی تیرا سب وہ کچھ اس باپ دے رسول کریم دا فیصلہ بیکھو فرمایا تو بھی باپ دا حصہ ہے تیری کمائی بھی تیرے باپ دے حصے میں میری ملت دے نوجوانوں اے نہ سمجھا جے خورے میں کمانا تے ماں پہ پل دینے انہاں اپنی کمائیاں تینوں دے کے پالے ہے او 15ویں منزل تے سعودی عرب دی گرمی چ باپ اس واسطے دہاڑی لاندے کہ میرا پتر جڑا پاکستان چ میٹرک دے پیپر دے رہے نا او ٹھنڈی جگہ بیٹھ کے تے اسی والے کمرے چ پڑے انہوں کدھرے گرمی نہ لگے تے باپ اپنی پوری جوانی پردیسے چ واسطے گزار کے آ جاندے پتر جدو بڑا ہو کے پوچھدا نا ابو جی تساں میرے لئے کیتا کیے پھر باپ نو ہارٹ اٹیک ہو جاندا ہے کہ پترا میں تے ساری زندگی تے جوانی تیرے نام لگا دی تھی اجے بھی پوچھنا میں کی کیتا میری ملت دے نوجوانوں اپنے باپ دی قدر کرو سویرے اٹھ کے امی دے قدم پہ ابو دے ہاتھ چوم کے جایا کرو میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا جا زمانے چ اس دن تیری کنڈ کوئی نہ لا سکے گا صبح اٹھ کے اپنی ماں دے قدم تے اپنے باپ دے ہاتھ دا بوسا لیا کرو نوجوان کہہ رہے ہیں کہ وہ شعر سنا دیو آروے کڑی رحمت اللہ علیہ فرما دل ٹر گیا سانو اکلیاں چھٹ کے فکراں پاٹی لیر پرانی واجوں ٹنگ گئے بچ ککراں اے ٹر گئے نے
چکے محرم اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یاراں اے دنیا ڈاڈی تیسیاں مارے کر دے اف نہیں کر دے اے ٹر جاون محبوب جناب اونا جوں دے تینا مر دے اے ٹر جاون محبوب جناب